حافظ صاحب تشریف فرما نے بہت بڑی خوشخبری بھی اللہ رب العالمین نے حافظ صاحب دے گھر دے اندر اپنی رحمت بھیجی. میں دعا کرنا اللہ ساری بیٹی نو انہاں دے واسطے ذریعہ نجات بنا دے. اور بڑے خوش نے ماشاءاللہ لوکاں دے گھر تیاں ہوندیاں نے تے لوگ وین پانے شروع کر دیندے نے. خوش نصیب دیندار لوگ جنہاں دے گھر بیٹیاں ہوندیاں نے تے خوش ہوندے نے. میں دعا کرنا جنہاں کول اللہ بیٹیاں نے انہوں نے اللہ بیٹے عطا فرمائے. آمین کہہ دیو. لمحی گل دا نہیں کوئی فائدہ یارو جتھے پہلے سی نوتے سیٹ سی. لمحی گل دا نہیں کوئی فائدہ یارو اسا نیڑیوں گل مقامنی ہے. سمندر پنڈ دے رہن والے ہو گل ہو کریے جڑی کم قیامت نو آمنی ہے. واپس آ جا بھولیا راہیا جڑے راہ ٹرے ہیں اے او راہ نہیں. پہ جا سڑک مدینے والی ہو سے زندگی بھر گمراہ نہیں. اللہ پاک دے کول ہی شفا مرزاں دی کسے ہور دے کول شفا نہیں. قربانیاں لین والے حضرات ہاتھ جوڑ کے عرض کرنا چاہنا کٹے تو ہاتھ چاہ لو کٹے تو ہاتھ چاہ لو کٹے تو ہاتھ چاہ لو مجھ تو چاہ لو. خدا دا واسطہ جے نہ مولویاں نے نویں جڑے کٹے کھولے نے نا اگے نہ مولویاں دے کٹے کھلے اجے تک بجدے نہیں پے تے نویں سرے نہ کٹے دی قربانی دا کٹا کھول دیتا ہے. جڑی یہ دلیل لیندے نے نا اللہ دی قسم قرآن لے ہاتھ رکھ کے میں کہہ دینا اگر تواڈے کول اصل گاواں نہیں لبدیاں پیاں تواڈے کول اٹھ نہیں لبدے پے تواڈے کول بکرے نہیں لبدے پے چھترے نہیں لبدے پے تے پھر مجبوری ہے قیاس والا جانور لے سکتے ہو. اگر گاواں موجود نے وچھے موجود نے اٹھ موجود نے بکرے موجود نے چھترے موجود نے تے مولویوں کٹا کھولنا بند کر دیو. خدا دا واسطہ جے جنہ اٹھاں جانوراں دا ذکر اللہ دے قرآن دے اندر ہے جنہ اٹھاں جانوراں دا ذکر میرے نبی نے کیتا ہے اوہی ذبح کرنے نہ آکھو انشاءاللہ آکھو انشاءاللہ. جدو قربانی کر دے ہو کاش کدے اپنے نفس تے بھی چھری ماریا کرو. قربانی کرنے والے گوانڈی تیرے تو ذلیل نے تیری قربانی کس کم دی. قربانی کرنے والے پرا تیرے نال ناراض نے تیری قربانی کس کم دی. قربانی کرنے والے تیرا ماں پیو تیرے نال ناراض ہے تیری قربانی کس کم دی. پہلے اپنے نفس تے چھری پھر قربانی کری پھر ویکھی مزہ کتنا ہوتا ہے. ہاں یہ سنیے اللہ واللو خلیل نو حکم ہویا اللہ واللو خلیل نو حکم ہویا میرے واسطے جلدی اسار کعبہ لے جا نال تو فوج فرشتیاں دی کر دے جلدی نال تیار کعبہ. ایسی لگن تھی اس نو تیار کری تیرے فن دا ہوئے شاکار کعبہ جو بھی منگے گا دیواں گا یار تینو جیڑے دن تو کیتا تیار کعبہ. عرض کی تھی خلیل نے یا مولا قاری صاحب عرض کی تھی خلیل نے یا مولا تو تے بے پرواہ صدام نائے تو تے رہنا نہیں کعبے دا کی مطلب کعبے لئی تعمیر کراونا ہے. حکم ہویا عیسیٰ تو بعد تھے حکم ہویا عیسیٰ تو بعد تھے تے میرے خاص محبوب نے آونا ہے تانے دینگے جدوں بے دین اس نو اس دے وال مکھ پر تاونا ہے اس دے وال مکھ پر تاونا ہے. کاریگر خلیل نگران اللہ کہہ دے سبحان اللہ. موقع دی مناسبت نال شعر پڑھنے لگا کدے زندگی تی یاد رکھیا دے. کاریگر خلیل نگران اللہ تے اسماعیل جیدہ مزدور ہے سی ہندی جاندی سی جیویں دیوارے اوپر باپ بیٹے دی تباہ
مسرور ہے سی عرض کی تھی خلیل نے یا مولا حافظ صاحب عرض کی تھی خلیل نے یا مولا عرض کی تھی خلیل نے یا مولا عرض کی تھی خلیل نے یا مولا میرے اتے احسان ضرور کر دئی جس نبی دا تو اے ذکر کیتا میری جد وچوں دا ظہور کر دئی کہہ دیو ایک باری پھر کہہ دیو پھر کیوں نہ اعلان کر دیواں بگڑے سارے کم بناوندا اللہ اے ماڑیاں دی گل بناوندا اللہ اے اللہ اے اللہ اے اللہ اے ساریاں دی گل بناوندا جنہاں دی اللہ گل بناوندا ہے ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ بگڑے سارے کم بناوندا اللہ اے ساریاں دی گل بناوندا اللہ اے ساریاں دی گل بناوندا اللہ اے قربانی کرن والے ہو جدا عقیدہ توحید ہویا او دی قربانی قبول ہوئے گی جدا پیسہ حلال دا ہویا او دی قربانی قبول ہوئے گی جدے گوانڈی راضی ہوئے او دی قربانی قبول ہوئے گی جدی برادری راضی ہوئی او دی قربانی قبول ہوئے گی جڑا نمازی ہویا او دی قربانی قبول ہوئے گی جڑا اللہ نو راضی کرن والا ہویا او دی قربانی قبول ہوئے گی بگڑے سارے کم بناوندا اللہ اے سارے آندی گل بناوندا اللہ اے سارے آندی گل بناوندا اللہ اے بختاں دے مارے اور رب نو یاد کرو کہہ دیو اے بختاں دے مارے اور رب نو یاد کرو اے بختاں دے مارے اور رب نو یاد کرو اے بختاں دے مارے اور رب نو یاد کرو ستے ہوئے لیکھ جگاوندا اللہ اے سارے آندی گل بناوندا اللہ اے اللہ اے سارے آندی گل بناوندا اللہ اے بگڑے سارے کم بناوندا اللہ اے سارے آندی گل بناوندا اللہ اے مینوں یاد تو کر میں تینوں یاد کراں کہہ دیو مینوں یاد تو کر میں تینوں یاد کراں مینوں یاد تو کر میں تینوں یاد کراں وچ قرآن دے خود فرماوندا اللہ اے سارے آندی گل بناوندا اللہ اے کہہ دیو بگڑے سارے کم بناوندا اللہ اے سارے آندی گل بناوندا اللہ اے جیڑا دل نال اللہ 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 کردا اے جیڑا دل نال اللہ اللہ کردا اے اس نو اپنا حرم وکھاوندا یا اللہ جیڑا نہ بولے انہوں لوروں واپس کر لویں جیڑا اچھی بولے مکے مدینے لے جاویں اس نو اپنا حرم وکھاوندا اللہ اے سارے آندی گل بناوندا اللہ اے بگڑے سارے کم بناوندا اللہ اے سارے آندی گل بناوندا اللہ اے سارے آندی گل بناوندا
اللہ رائے صاحب غور کر دے جانا، آئیے اعلان کرنا چاہنا، اللہ اللہ کریے تے تانگل بن دیئے۔ سن لو شرک دے وچ مبتلا ہون والے ہو، سن لو گندے کم کرن والے ہو، اہل حدیث ہو، خوش نصیب ہو کہ سانو عقیدہ بھی ملے ہے تے قرآن اور حدیث والا ملے ہے۔ اللہ اللہ کریے تے تانگل، جڑے چاہندے نے کہ اللہ اللہ کریاں گل بن جاندی ہے، ذرا میرے نال مل کے پڑھنا ہے، اللہ اللہ کریے تے تساں ہنا تاں گل بندی ہے، پنڈ والیاں نوں پتہ لگ جائے کہ اللہ اللہ کرن والے بیٹھے نے، ان بڑے آخدے نے افضل ذکر لا الہ الا اللہ، افضل ذکر لا الہ الا اللہ، تے اسی جڑا کہہ رہے ہیں اللہ اللہ کریے تے تاں گل بن دیئے، درود نبی تے پڑھیے تانگل بن دیئے، درود نبی تے پڑھیے تانگل بن دیئے، درود نبی تے پڑھیے تے تانگل۔ ایتھے گلیاں بازاراں چ کیسٹاں لان والے، مسلمان دی بیٹی ہے، مسلمان سنن والے، آخری دو انشاءاللہ تعالی کلام میری اجازت، مسلمان دی بیٹی اج تے ہور ماشاءاللہ جڑے چاندے سن سانو عیاشہ پن لب جائے، ہون تا ماشاءاللہ سرخی پوڈر لا کے، مہندیاں لا کے، گانا بن کے، این سونا جا سرخی پوڈر کر کے، میک اپ کر کے تے مڑ پہ آندی ہے میں تے بلبل پاک مدینے دی، اللہ دی قسم ہے سمندر منڈی دے رہن والے آ، جیڑا نبی عورت نو اچھی قرآن پڑھن تو روک رہا ہے، اور نعت پڑھن دی کنے اجازت دے وے گا؟ بے پردگی دی حالت دے اندر ہم آہ بھی کرتے ہیں تو ہو جاتے ہیں بدنام، وہ قتل بھی کرتے ہیں تو چرچا نہیں ہوتا۔ آئیے حافظ ابو بکر صاحب تشریف فرمانے، اسی سونے دی سنت رکھیے، تامی گستاخ پانچ ویلے نماز پڑھیے، تامی گستاخ اسی فلمہ نہ ویکھیے، تامی گستاخ ساڑھے بچے حافظ قرآن ہون، تامی گستاخ ساڑھیا بیبیاں پردہ کرن، تامی گستاخ اسی سینمے آباد نہ کریے، تامی گستاخ اسی میوزک سنٹر نہ بنائیے، تامی گستاخ اسی کراچ کیبل نہ لوائیے، تامی گستاخ کران دے اندر ڈیشن ٹینے نہ لوائیے، تامی گستاخ اسی داڑی نہ منائیے، تامی گستاخ شراب نہ پیویے، تامی گستاخ لوکاں دی تیاں نو تیاں سمجھیے، تامی گستاخ اسی بیٹیاں نو بساں تے کنیکٹری نہ کرائیے، بینکاچ ملازمت نہ کرائیے، اسی ٹیلی نار دے دفتران دے اندر ملازمت نہ کرائیے، اسی تامی گستاخ تو بیٹی نو بازار دی زینت بناویں تے عاشق رسول فلمہ ویکھیں، عاشق رسول کیبلہ لوامیں، عاشق رسول ڈرامے ویکھیں، عاشق رسول سینمے آباد کریں، عاشق رسول میوزک سنٹر بناویں، عاشق رسول بے نماز رویں، عاشق رسول داڑھی مناویں، عاشق رسول میں کیویں مننا تو عاشق رسول میں کیویں مننا؟ آئیے سنیے جس بات دا میں اعلان کرنا چاہوں، آندھی پتہ کی مسلمان دی بیٹی ہے، سنن والے بھی مسلمان، ویڈیو بنان والے بھی مسلمان، نیٹ تے چڑھان والے بھی مسلمان۔ حافظ صاحب ادھر تک کہہ دے، ہم دی گل ساری دنیا تے عام ہو گئی، جدوں دی مدد دی غلام ہو گئی، میں کہا میری بھی سن لو، میں کہا چولیاں مراداں نال پار سونیا، اللہ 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 کار سونیا، انہیں گل لیجے بڑھنی، اگر بعض اوقوں کے سننا چاہندے ہو ہاتھ کھڑا کر کے کہہ دو اچھی آواز نال سبحان اللہ، چولیاں مراداں نال پار سونیا، اللہ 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 کار سونیا، اللہ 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 کار سونیا، چنگے کام کرے گا تے رب راضی ہوئے گا، میٹھا میٹھا بولے گا تے جگ راضی ہوئے گا۔ آج تے مولوی دے کوڑو لنگ دے نا، ان ویندہ کو کھوری سڑا نہیں جا رہا، چنگے کام کرے گا تے رب راضی ہوئے گا،
میٹھا میٹھا بولیں گا تے جگ راضی ہوے گا میٹھا میٹھا بولیں گا تے جگ راضی ہوے گا جنت چ ملے گا پھر گھر سونیا جنت چ ملے گا پھر گھر سونیا اللہ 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 کر سونیا چولیاں مراداں نال پر سونیا اللہ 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 کر سونیا سانو یارو دسے آئے رب دے قرآن نے سونے نبی دے سونے پیارے فرمان نے اللہ کولوں جاویں اون ڈر سونیا اللہ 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 کر سونیا دعا کرو جتنے فوت ہوئے نے اللہ سبنا دی قبرہ نور تے منور فرمائے روئے زمین تے جتنے بھی فوت ہوئے نے پنڈ واسطے دعا نہ کیتی کرو اپنے واسطے نہ کیتی کرو جتنے روئے زمین تے فوت ہوئے نے کوئی کسے مسلک نہ تعلق رکھنا ہے اللہ سارے انہوں بخش کے انہوں جنت دے دے اور جتنے بیمار نے پوری دنیا تے اللہ سارے انہوں شفاعت آفر آمین کہہ دے ویڈیو بنان والے اللہ تیری زندگی دراز فرمائے انشاءاللہ تعالیٰ کدے پھر موقع ملیا حاضر ہوں گا فکر آخرت دے حوالے نال میں انشاءاللہ کلام پڑھنا چاہنا اس تو بعد پھر اجازت سنا دیاں کہ بس کر دیاں دیکھو نا توڑے پنڈنا میں دلی پیار ہے تسی پامیں کرو یا نہ کرو لیکن توڑے پنڈ نال توڑی جماعت نال الحمدللہ پوری جماعت نال میں پیار ہے رہ صاحب دا حکم سی میں کہ فقیر حاضر ہو جائے گا آج میرا پروگرام مامو کنجنے سی لیکن میں انہوں نے آخر نہیں میرے پنڈ دا پروگرام میں چھڑ کے نہیں ہونا میں ایک رات کوئی پروگرام کرنا جتھے بھی جاواں دعا کرو اللہ میری دن رات دی محنتاں حافظ صاحب دی محنتاں اور راہ صاحب دی اور تہاڈیاں محنتاں اللہ قبول فرما کے ذریعہ نجات بنا میں پھر کیوں نہ آکھاں ہو قبراں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے کنے یاد کرنی تے کنے سانو رونا ہے ہو ایک دن ساواں دیے ڈور ٹوٹ جاوے گی پھر اس زندگی دی گل مک جاوے گی سمندر منڈی دے رہن والے 283 دے اندر زندگی گزارن والے ہو ایک دن ساواں دیے ڈور ٹوٹ جاوے گی پھر اس زندگی دی گل مک جاوے گی تے چپ چاپ ہو کے بوا اکھیاں دا ڈھونا ہے کنے یاد کرنی تے کنے سانو رونا ہے ہو قبراں دے تھلے جدوں ہو مٹیاں دے تھلے جدوں ہو ڈیرا ساڈا ہونا ہے کنے یاد کرنی تے کنے سانو رونا ہے ہو آج سارے سجن تے سمندر دے رہن والے 283 دے اندر زندگی گزارن والے جدو میت جاری ہوندی ہے او دی کفیت کی ہوندی ہے ہو اج سارے سجن تے او بیلی چھڈی جانا جی دے وچ رہندا سا حویلی چھڈی جانا تے سجناں دے نال ویلا او لنگے آجو سونا ہے او کنے یاد کرنی تے کنے سانو رونا ہے او مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے کنے یاد کرنے تے کنے سانو رونا ہے او دنیا دے جھگڑے سارے ایتھے مک جان گے تر جانا جدوں میں پچھوں بڑا پچھتان گے تے لبنا ہے تساں وی مینوں پر نظر نہیں میں آنا ہے کنے یاد کرنی تے کنے سانو رونا ہے تے سکے بھائی میں تو یارو جدا جدوں ہون گے
او پراواں نال لڑن والے ہو پراواں نو ذلیل کرن والے ہو سکے بھائی میتھوں یارو جدا جدو ہون گے کندہ نال لگ لگ او بڑا رون گے ہو سکے بھائی میتھوں یارو جدا جدو ہون گے او کندہ نال لگ لگ او بڑا رون گے او انسان ایتھے یارو او مٹی دا کھڈونا ہے کنے یاد کر نہیں تے کنے سانو رونا ہے لوگو گل سن والی ہے تے آخر تے یارو سارے پیار مک جان گے چھڑ کے او کلے نو تے واپس موڑے آن گے تے انسان ایتھے یارو او چھٹ دا پرونا ہے کنے یاد کر نہیں تے کنے سانو رونا ہے ہوئے اسامی نہیں رہنا صدا قبرائے کہندیاں ہو مٹی دیاں تیریاں بھی صدا نہیں ہو رہندیاں اسامی نہیں رہنا صدا قبرائے کہندیاں مٹی دیاں تیریاں بھی صدا نہیں ہو رہندیاں کہ کنے جا کے قبراں تے مٹیاں نو پاؤنا ہے کنے یاد کرنے تے کنے سانو رونا ہے ہو مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے کنے یاد کرنے تے کنے سانو رونا